कि मौला अली हुजूर दे चेहरे अनवर दे बारे की गल की थी। लाओ लाओ जी मैं मौला अली दी हदीस पढ़ देवां। आन अली इब्ने अभी तालिब काल काल रसूलुल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम लम यकुन रसूलुल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम بالطويل الممغط ولا بالقصير المتردد وكان رباطا من القوم ولم يكن بالجاد القتت ولا بالسبت كان رجلا شارا ولم يكن بالمتهم ولا بالمكلسم وكان في وجهه تدوير ابيض مشرب ادعج العينين ادب الاشفار جليل المشاش والقتت اجرد ذو مسروبه شسر الكفين والقدمين اذا مشى تقلى كانما ينهت من سبب بيض التفت التفت معا اجود الناس صدرا واصدق الناس لهجة واليان مريكة واكرمهم عشيرة مرة وبداهة هابه ومن خالته معرفة يقول نايته لم ارى قبله ولا بعده مثلا حضور دا چہرہ انور کیوں جیسی او ہن پیر میر علی شاہ فرودی وضاحت کیتا اتیف سرا من طلعته وشذو بدا مولا علی ابا جی نے حدیث بیان کی تھی پھر پیر میر علی شاہ نے اودی ترجمہ کیتا اتیف سرا من طلعته وشذو بدا من وفرته فسکرت هنا من نظرته نینا دی افوجان جت چڑیاں مولا علی فرماتے ہیں حضور دے مبارک قبرو لمے لمے سن اتنے سونے کہ نہ پوچھو کیوں جاتے پیر میرے علی شاہ فرے کہنے دو ابرو قوس مثال دسن جتو نوکے میاد تیر چھٹن لبا سرخا کھان کے لال یمن چٹے دند موتی دیا ہن لڑیاں اس صورت نو میں جانا کھان مولا علی فرمان دن جنہیں ویکھیا تے پھر کہا اے اللہ دے رسول تے جدو قریب آیا تے پھر کہنے تے مجبور ہو گیا نہ کوئی ہویا نہ کوئی ہو سبحان اللہ اس صورت نو میں جانا کھان جانان کے جانے جہانا کھان سچ آکھاں تے رب دی شان آکھاں جس شان تو شان سب بڑیاں یہ صورت ہے بے صورت تھی بے صورت ظاہر صورت تھی بے رنگ دسے اس مورت تھی وچ وحدت پھٹیاں جد گھڑیاں اے سارے لکھاں روپے نہ لائے حضرت تشریف لے آئے تسی بھی حاضر ہوئے میں بھی حاضر ہو گیا مقصد کے وے یہ صورت شالا پیش نظر رہے وقت نزات روز حشر قبر تے پل تھی جد ہو سی گزر سب کھوٹیاں تھی سنتد کھریاں لاہو مکت مخطط برد یمن من بھامری جھلک دکھاؤ سجن او مٹھیاں گالی علاو مٹھن جو ہمرا وادی سن کریاں انہ سکدیاں تے کرلاندیاں تے لکھواری صدقے جاندیاں تے انہ بردیاں مفت وکاندیاں تے شالاوات وی آمن او گھڑیاں مولوی ہوئے تے بندہ پیر میرے علی شاہ جائے ورنہ بندہ جلے ہی والے آج ہی کام از کام حضور دے بارے تے گل کوئی نہیں کرے گا میں نے آج تے پیر صاحب پھر کی فرمانے ہیں سبحان اللہ ما اجملک ما احسنک ما اکملک پیر صاحب فرمانے ہیں نہ پوچھ کی میں بیان کر بس ہو گئی سبحان اللہ ما اجملک ما احسنک ما اکملک کتھے میرے علی کتھے تیری سنا گستاخ کیاں کتھے جا لڑیاں اور اعلی حضرت بریلوی پھر اس حدیث دا ترجمہ کیتا کس ہاتھ کا خم تاب و توان ٹوٹ گیا کانپا ید بیدا کے عصا چھوٹ گیا جنبش ہوئی کس میر کی انگلی کو رضا بجلی سی گری شیشہ مہ ٹوٹ گیا نور رخ سرور کا جب جلوہ ہے آٹھوں پیر اس کوچے میں دن رہتا ہے یہ شام مدینہ نہ سمجھنا ہے دل آدل عاشق کا دھواں چھاتا ہے پرواز میں مدحت شاہ جب میں آؤں تارش پر فکر رسا سے جاؤں اعلیٰ حضرت کہنے اور رائے ونڈ جا کے تعریف حضور دی نہیں ہو سکتی اعلیٰ حضرت کہنے جدو میں حضور دی گل کرنا تے میں عرش تے میری فکر چلی جاندی اور بسترے چک کے نہیں ہوندی اور در رسول دے ٹکڑے کھا کے ہوندی کیڑا دین بیان کر دے تین دن سانو ہی ہو سمجھاؤ ہاں جی تین دن چاہتا کہ قوم دیا نمازہ بھی سیدھیاں نہ کرا سکے آج ستر اب تسی کہیں دے ساڑھ اتنے سال ہو جانے حضور دا تا تسی راہی کدنی دسیا تسی تا کہیں دے سانو منو جے رسول میں حضور نہیں پڑھیا کسے حدیث بھی نہیں پڑھیا کہ کسے صحابی کوڑو کسے دنیا دار اس ویڑ دے مشرق کافرہ نے رومیہ نے ایرانیہ نے کسے صحابی کوڑو پوچھے ہو تسی کونو وہ پوچھ دے سن یار جس نبی دا کلمہ پڑھ کے نہ دن ویکھ دیو نہ رات ویکھ دیو نہ صبح ویکھ دیو نہ شام نہ لشکر نہ سمندر نہ دریا دسو تو صحیح اس نبی دی شان کی سبحان اللہ جدو صحابہ گل ہی اپنی کدنی سی کی تھی وہ کہندے انہیں جانا انہیں مانا
खादिम कहता मेरे नारे लाओ, कहते सानू मनो। हजरत खालिद बिन वलीद जा रहे सन ते रूमिया ने पूछा उन्हें क्या यार दसो तुहाडे नबी दी शान किवें। खालिद बिन वलीद फरमान लगे एक होर साहबी नूं कि मैं तुहानूं दस दें। उन्हें कहा ना ना ना, सवाल तुहाडे कोलों कीता है सैफुल्ला, तुसी हो, तुसी दसो तुहाडे नबी दी की शान है। खालिद बिन वलीद एक को जुमला फरमाया, फरमाया टाइम कोई नहीं, मैं अगे जाना है। अल मुरसल अला कदर अल मुरसल, वो तो भेजने वाले की शान बन कर आए। सच आखां ते रब दी, ऐ पीर पीर साहब ने खालिद बिन वलीद फरमान दा तर्जमा कीता, भेजने वाले की शान बन कर आए। परवाज में मिधाते शाह जब मैं आऊं, तारश पर फिक्रे रसा से जाऊं, मजमून की बंदश तो मुयसर है रजा, काफी का दर्द दिल कहां से लाऊं। आला हजरत कहते मैं बरेली दे कमरे बह के ते नात लिखी, फंदा सामने लगे होवे, अंग्रेज फांसी वास्ते सैयद किफायत अली काफी नू ले जा रहे होवन, और मर्चा ते नमक इस्त्री कप फेर के ते भरे होवे, ते फिर बाबा एन चले ते नाल अंग्रेज कमन लग पवन, बाबा की होए। और मैं जलीलो लबे बाम भी पुकारा, सरेदार भी सदा दी, मैं कहां कहां पहुंचा तेरी दीद की नजर।